انشاءاللہ میں تقریر شروع کر لگا بڑے جذبات کو مد نظر رکھتے ہیں دو جملے پڑھاتے پھر گل شروع کریں گے نبی دا زمانہ خدا بخت شوخانہ خدا حسن و حسین کا سامنے لانا خدا نبی دا زمانہ خدا بخت شوخانہ خدا حسن و حسین کا سامنے لانا خدا مدنی دی دید بندی اکھیاں دی دید بندی مدنی دی دید بندی اکھیاں دی دید بندی اکھیاں دی دید بندی مسجد نبوی وچ نت آنا جانا نبوی وچ روز آنا جانا خدا حسن و حسین دا سامنے لانا خدا ارے اسی پہ زبان کھندے آقا مہمان کھندے اسی پہ زبان کھندے آقا مہمان شام ساٹے گھر مدنی دا کھانا خدا حسن و حسین دا سامنے لانا خدا نبی دا زمانہ خدا بخت شوخانہ خدا حسن و حسین دا سامنے لانا انشاءاللہ پڑھے سارے دن کی تھکاوٹ اتر جائے گی سینہ ٹھنڈا ہو جائے گا امام تازہ ہو جائے گا مدینے دی گلی وندا عثمان علی وندا مدینے دی گلی وندا عثمان علی وندا عثمان علی وندا صدیق نے عمر لال صدیق نے عمر لال دل دا جرانا خدا حسن و حسین کا سامنے لانا خدا ذرا مل کے ملال محبت پڑھونا نبی دا زمانہ خدا بخت شوخانہ سامنے لانا خدا تو چاس آئی ہے پر بولنے کی بات تو آ رہے ہیں پر بولوں تو شرماتے پہ ہو بول کے اٹھا کرا نبی دا زمانہ خدا بخت شوخانہ خدا حسن و حسین دا سامنے لانا خدا بولتا کہ نہیں بولے ہے جملہ سن کے انشاءاللہ وہ بھی بولن گے زاغرات لاڈیاں نو جنتی شہزادیاں نو زاغرات لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چوم چوم سینے لانا راضی دیوانا خدا حسن و حسین دا
दे जनाजा आया था, इंज में